نواب ولی محمد بھرساں قومی شاہراہ تے ہاشم چانڈیو پمپ دے ساموں تیز رفتار کوچ جو مسافر وین سان ٹکر تھی پیو جے نتیجے میں ب مسافر زخمی تھی پیا جڑے تے زخمین کے قاضی احمد اسپتال نے ہوئے ہوڈاں پولیس جو چون ہو تے زخمین میں یاسمین چانڈیو وین ڈرائیور منور بگیو شامل ہیں بین معمولی زخمین کے فوری طور تے قاضی احمد اسپتال منتقل کرے چھڑیو ہے رپورٹ عبداللہ رند شہید بینظیر آباد